صحابہ نگی میں سناون ثواب، صحابہ نگی میں سناون ثواب، غلام صحابہ ستاون ثواب، صحابہ نگی میں سناون ثواب، غلام صحابہ ستاون ثواب، محمد دے یاراں دی جتیاں دے تھلے، آقا دے یاراں دی جتیاں دے تھلے، اے اکھیاں اے پلکاں وچھاون ثواب، غلام صحابہ ستاون ثواب، اور صحابہ دی عزت تے ناموس خاطر، صحابہ دی عزت تے ناموس خاطر، محفل جلسے کراون ثواب۔